اعلان کرا دیتا کل میں مصر دے بازار اندر اس غلام دی بولی لگاواں گا، اس غلام نو جنہیں خریدنا ہوئے آ کے خریدے، جڑا سب تو زیادہ قیمت لگائے گا وہ اس غلام نو خریدے گا۔ اعلان ہو گیا۔ عزیزان محترم، اگلا دن ہویا تے مالک ابن زغر حضرت یوسف علیہ نبینا علیہ السلام نو لے کے مصر دے بازار اندر بولی لگان واسطے آ رہا ہے۔ عورتاں کوٹھیاں دیاں چھتاں تے سوار ہو گئیاں، مصر دے بازار حسن یوسف نو ویکھن واسطے بھر گئے۔ جتھے دوسریاں بیبیاں اپنے کوٹھیاں دیاں چھتاں تے سوار ہوئیاں سن، اوتھے حضرت زلیخا بھی اپنے محل دی چھت تے سوار ہو گئی۔ تے جدوں زلیخا دی نظر حضرت یوسف علیہ نبینا علیہ السلام دے چہرے تے پئی تے ویکھ کے حضرت یوسف علیہ السلام نو ویکھدی رہ گئی، اور او خواب جڑے حضرت مائی زلیخا نو شادی تو پہلے آیا کردے سن، حضرت یوسف علیہ السلام خواب اندر نظر آؤندے سن، اوہی چہرہ جدو مصر دی گلیاں دے اندر نظر آیا تے مائی زلیخا سوچن لگ پئی کہ جیڑا خواب مینو آیا کردا سی ایک حسین خوبصورت جوان دا، او خوبصورت میرے خواباں دا شہزادہ ایہی ہے۔ اتنے ٹھہر کے ذرا مائی زلیخا دی گل کر لئیے۔ مائی زلیخا دی شادی ہوئی عزیز مصر دے نال۔ شادی ہون تو پہلے مائی زلیخا اپنے محل اندر خواب ویکھدی ہوندی سی کہ خواب اندر کوئی حسین چہرہ ہے، اس طرح جویں چند آسمان دا چمکدا ہے او دا چہرہ روشن ہے، اس طرح خواب آیا کردے سن تے روز ہی خواب آنے، لیکن اے نہ پتہ چلنا کہ خواب دے وچ آن والا ہے کون ہے، خواب دے اندر آن والا ہے کون ہے۔ عزیزان گرامی، قرآن دیاں تفسیراں اٹھا کے پڑھیے تے پتہ چلدا ہے مائی زلیخا خواب اندر حضرت یوسف علیہ السلام نو ویکھ دیے، چن جیسا چمکدار چہرہ نظر آندا ہے، چن جیسا خوبصورت چہرہ ویکھ دیے، لیکن اے نہیں پتہ چلدا خواب وچ آن والا ہے کون ہے، اے کتھوں دا رہن والا ہے۔ عزیزان گرامی، مائی زلیخا پریشان رہن لگ پئی، اپنی سہیلیاں دے نال گل کر دیئے، مینوں رات نو خواب آوندے تے خواب اندر ایک حسین چہرے والا میرے خواب دے اندر آندے، لیکن مینوں اے نہیں پتہ چلدا اے خوبصورت چہرے والا ہے کون ہے، کتھے رہن والا ہے، اے دا چہرہ بڑا سونا ہے، اس دے متعلق پتہ لگنا چاہیے۔ عزیزان گرامی، ایک سہیلی بول کے کہن لگی، نہیں زلیخا اج تینوں خواب آوے تے خواب اندر پوچھ لئی میرے خواباں دے اندر آن والے شہزادیا تو ہے کون ہے، کتھوں دا رہن والا ہے، کتھوں دا رہن والا ہے۔ حضرت مائی زلیخا نے اپنے دل اندر گل بٹھا لئی۔ عزیزان گرامی ذرا توجہ فرمانا، رات ہوئی تے مائی زلیخا نے حسب معمول حضرت یوسف علیہ السلام دا چہرہ جدو خواب اندر ویکھیا، حضرت مائی زلیخا خواب اندر ہی کہن لگی، میرے خواب دے وچ آن والیا، سونے چہرے والیا، مینوں دس دے تو ہے کون ہے۔ عزیزان گرامی، جدو مائی زلیخا نے خواب اندر پوچھیا تے خواب اندر دسن والا دستا ہے، میں عزیز مصر ہاں، میں عزیز مصر ہاں۔ انہاں دناں دے اندر ہی بادشاہ سی جڑا جدی بیٹی مائی زلیخا سی، مائی زلیخا دی شادی دا پروگرام بنا رہے نے۔ حضرت مائی زلیخا کہن لگی اپنے والدین نو، کہن لگی میرے پیارے والدین، جتھے تسی شادی کرنا چاہندے ہو میں اتھے شادی نہیں کروانا چاہندی۔ والدین نے پوچھیا زلیخا کتھے شادی کرانا چاہنی ہے؟ قرآن دی تفسیراں اٹھا کے پڑھو۔ مائی زلیخا کہن لگی کہ تسی میری شادی کرنے چاہندے ہو تے عزیز مصر دے نال کر دے وہ۔
عزیز مصر دے نال کر دے وہ عزیزان گرامی ماں باپ نے اپنی بیٹی دی گل من دیاں عزیز مصر والے رشتے دا پیغام بھیجیا قبول ہو گیا عزیزان گرامی جدو رشتہ طے ہویا مائی زلیخا دولن بن کے عزیز مصر دی بیوی بن کے جدو عزیز مصر دے گھر دے اندر پہنچی مائی زلیخا نے جدو عزیز مصر نو ویکھیا تے ویکھ کے حیران تے پریشان رہ گئی کہ جنوں خواب اندر میں ویکھ دی سی اے او تے نہیں جنوں خواب اندر میں ویکھ دی سی جدا دیدار میں کر دی سی او خوبصورت چہرے والا تے نہیں مائی زلیخا تفسیران دے اندر آندا ہے کہ انتہائی پریشان ہوئی زارو قطار رون لگ پئی کہ میرے من دی مراد پوری نہیں ہوئی جدو زارو قطار ہوئی ہاتھ میں غیبی چو آواز آئی زلیخا تو عزیز مصر دے گھاری ٹھہرنے تے جڑے خوابہ دے وچ آن والا تیرا شہزادہ ہے او تینوں ایتھے ہی ملے گا اسے مقام تے تینوں ملے گا ایک روایت دے اندر آندا ہے حضرت مائی زلیخا غش کھا کے زمین دے اتے ڈگ پئی بے ہوش ہو گئی تے خواب اندر پھر اوہی خوبصورت چہرہ نظر آیا تے مائی زلیخا پوچھ دیئے میرے خواباں دے شہزادیا میں تینوں پوچھیا سی تو کون ہے تو آکھیا میں عزیز مصر ہاں میں محنت کر کے کوشش کر کے عزیز مصر دے نال شادی کرا لئی لیکن میں عزیز مصر نو ویکھ کے حیران رہ گئی میرے من دی مراد پوری نہیں ہوئی اے او میرے خواباں دا شہزادہ تو تے نہیں تے خواب دے وچ آن والے جناب یوسف علیہ السلام دا چہرہ آواز آئی زلیخا تو ایتھے ہی ٹھہرنا ہے میں تینوں ایتھے ہی ملاں گا ایتھے ہی ٹھہرنا ہے میں تینوں ایتھے ہی ملاں گا اخیر مائی زلیخا اتھے ٹھہر گئی وقت گزردا رہا جدو مالک ابن زغر حضرت یوسف علیہ نبینا علیہ السلام نو لے کے مصر دے بازار دے وچ بولی لگان واسطے ٹریا تے مائی زلیخا نے جدو محل دے اتے چڑھ کے ویکھیا اے تے اوہی چہرہ ہے جڑا زلیخا دے خواباں دا شہزادہ ہے مائی زلیخا ویکھ کے حیران رہ گئیاں کہ وہ وقت آن والا ہے کہ جڑا میرے خواب دے وچ آیا کردا سی اج مصر دے بازار اندر وکن واسطے آ گئے عزیزان محترم مالک ابن زغر نے مصر دے بازار اندر اعلان کیتا کہ میں 3 دن بولی لاواں گا 3 دن بولی لاواں گا تے 3 دن جیڑا بھی سب تو زیادہ قیمت لگائے گا تیسرے دن میرے کولو او یوسف علیہ السلام نو خرید لے گا وہ اس غلام نو خرید لے گا 3 دن تک بولی دا اعلان ہویا مائی زلیخا نے اپنا زیور بھی لا دیتا اپنے سونے چاندی ہیرے جوہرات جو بھی مال دولت ہے سی سارے دا سارا عزیز مصر دے حوالے کر دیتا عزیز مصر دے حوالے کر کے مائی زلیخا بولی جتنی بھی قیمت لگے سب تو زیادہ قیمت لا کے اس غلام نو اپنے واسطے خرید کے لے کے آنا ہے اپنے واسطے خرید کے لے کے آنا ہے کیونکہ ایڈا حسین ایڈا خوبصورت چہرہ حضرت مائی زلیخا جڑی خواب اندر ویکھ کے عزیز مصر دے گھر تک پہنچی ہے انہوں حاصل کرنا چاہتی ہے میں قربان جاواں اس زلیخا تو میں قربان جاواں جن نے حضرت یوسف علیہ السلام دا چہرہ ویکھیا اگر محمد مصطفیٰ دا حسن ویکھ دی محمد مصطفیٰ دا حسن ویکھ دی تے پھر امام الانبیاء علیہ السلام دے اتے جان بھی قربان کر دیں دی تو کسی نے کمال دی ترجمانی کی تھی آج یوسف بھی ان کی غلامی میں ہے آج یوسف بھی ان کی غلامی میں ہے آج یوسف بھی ان کی غلامی میں ہے تو نے دیکھا زلیخا
ہمارا